قرآن پاک نے فرمایا وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَهُمْ وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَهُمْ رب العالمین نے فرمایا او میرے محبوب انہاں مکے والے کو پوچھو تھوڑا خالق کون ہے تو مکے والے جواب دے سن لَيَقُولُنَّ اللَّهُ البتہ آکسن ضرور بالضرور اللہ ہے اپنا خالق بھی مشرک اپنا خالق بھی اللہ کو منی کھڑے لیکن وال بھی مشرک توجہ ہے میرے نال نال چل دیا سو تو انشاءاللہ جڑے میں اگو نتیجہ تھوڑے سامنے پیش کرے سا پچھلی تقریر انشاءاللہ پیچھے سمجھ آسی میرے نال نال چل دے وائے مکہ دا مشرک اللہ دی ذات کو منی کھڑے اللہ دی صفات کو منی کھڑے اپنا خالق بھی اللہ کو منے دے آسمان تو رزق بھیجن والا بھی اللہ کو منے دے زمین تو رزق پیدا کرنے والا بھی اللہ کو منے دے سارے امور دا مدبر بھی اللہ کو منی کھڑے لیکن اجاں تی کھڑا مشرک دا مشرک ہے اجاں کو توحید نصیب نہیں ہوئی اگتے چلو قرآن پاک نے فرمایا وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رب العالمین نے فرمایا میرے محبوب انہاں مکے والے تو پوچھو او کون ہے جڑا آسمان نو پیدا کرن والا کون ہے زمین نو پیدا کرن والا کون ہے تو سب یہ جواب دیتے مکہ دا مشرک بھی ایو آدھا لا یقولن اللہ آدھے ضرور بالضرور اللہ ہے نون تاکی سکیلے نال ضرور بالضرور انہاں دا بھی ایو نظریہ ہاں جو سب کچھ کرنے والا کون ہے لیکن کھڑا مشرک ہے اجاں کو توحید نصیب نہیں تھی اجاں صحیح عقیدہ کو نصیب اتنا گال ہی منی بیٹھے لیکن والوی مشرک دا مشرک کھڑے ذرا اگتے چلو قرآن پاک نے فرمایا وَلَئِن سَأَلْتَهُم مَّن نَزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً وَلَئِن سَأَلْتَهُم مَّن نَزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَحْيَا بِهِ الْأَرْضَ مِن بَعْدِ مَوْتِهَا اللہ نے فرمایا او میرے محبوب انہاں مکے والے کو پوچھو او کون ہے جڑا آسمان تو بارش نازل کرنے والا کون ہے اچھا بولو او کون ہے جڑا بارش دے ذریعے تھوڑی مردہ زمین کو زندہ کرنے والا تساں بھی آگ چھوڑے مکہ دا مشرک بھی آدھا لَيَقُولُنَّ اللہ آدھے اللہ ہے بارش بھیجن والا بھی مشرک اللہ کو منی بیٹھے بارش دے ذریعے مردہ زمین کو زندہ پیدا کرنا یہ بھی اللہ کو منی بیٹھے لیکن اجاں کھڑا مشرک دا بولو اجاں کو صحیح عقیدہ نصیب عقیدہ توحید نصیب ذرا اگتے چلو قرآن پاک نے فرمایا قُلْ مَنْ بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَهُوَ يُجِيرُ وَلَا يُجَارُ عَلَيْهِ إِن كُنتُمْ تَعْلَمُونَ سَيَقُولُونَ لِلَّهِ میرے زور لاؤن تو صدقے تھوڑی چپ تو بھی صدقے اونچی آواز نالا کو نا سبحان اللہ اللہ تو سلامت رکھے توجہ ہے مارکا توجہ ہے رب العالمین نے فرمایا او میرے محبوب سارا گالیاں اپنے محبوب نال پیا کرے دے میرا اللہ اپنے محبوب نال میرا محبوب ذرا انہاں مکہ والے کو پوچھو او کون ہے جن دے قبضہ قدرت دے اندر سارے کائنات دی بادشاہی کون ہے او کون ہے جن دے سامنے پناہ منگی ویندی ہے اور جن دے مقابلے دے اندر پناہ دیمن والا کوئی نہیں پوچھو میرے محبوب اللہ نے فرمایا او میرے مدنی کریم
جڑے ویلے تسا انہاں لوگاں کولوں پوچھو یہ جواب دے سن سیقولون للہ آکسن اللہ ہے توجہ ہے اے ہن مکے دے مشرکین دے عقائد تو معلوم تھے دے خدا کو تو منی کھڑے ہیں بولو تا تو میں آکھیا ہاں جو اللہ دے منن دا نام توحید نہیں توجہ سبق یاد ہے نا انشاءاللہ میں آکھیا ہاں جو اللہ دے منن دا نام توحید اگر خدا دے منن دا نام توحید ہویا مکہ دا مشرک اتنا گالی منی بیٹھے لیکن اجاتے ہوں کو صحیح عقیدہ نصیب اچھا اے ان دے عقائدن ان دے اعمال دا حال دیکھو مکہ دا حاجی بھی ہا مکہ دا مشرک مکہ دا حاجی بھی ہا ساقی بھی ہا شربت پلیندا ہا حاجی دی خدمت کریندا مہمان نواز بھی ہا اچھا عبداللہ عبد الرحمن نام بھی رکھیں دیا بولو تو صحیح ہون تو اللہ معاف فرماوے جڑے نام مسلمان پیا رکھیں دے انگریزاں دے نام چون چون کے بالاں دے نام پیا رکھیں دے جڑا کنجر آئے ٹی وی دے اتے اپنے پتر دا نام او پیا رکھیں دے جڑا کنجری دا نام آئے وہ چون کے اپنے دھی دا نام پیا رکھیں دے مکہ دے مشرک اے نا رکھیں دے ہن عبداللہ عبد الرحمن نا رکھیں دے ہن لیکن والوی او کو صحیح عقیدہ نصیب ہن پوری تقریر دا خلاصہ سن کے ہن میں نتیجہ عرض کرنا چاہنا او اے ہے کہ مکہ دا مشرک اللہ کو خالق منی کھڑے رازق منی کھڑے مالک منی کھڑے سارے امور دا مدبر منی کھڑے لیکن سوال ہے جو حضور دا کیا عقیدہ ہا مکہ دے مشرک دا کیا عقیدہ ہا صحابہ دا کیا عقیدہ ہا مکہ دے مشرک دا کیا عقیدہ ہا انہاں دے درمیان تے صحابہ دے درمیان فرق کیا ہا دراصل فرق یہ ہا کہ مکہ دا مشرک اللہ کو تو منے دا ہا لیکن اللہ دی ذات و صفات دے اندر بنا کوئی شریک کریں دا ہا کون سمجھ آئے بولو اللہ دی ذات اور صفات دے اندر بنا کوئی شریک کیا مطلب آدن اللہ بھی کر سکتے اے بھی گھٹ کہیں نہیں بولیں دے نہیں تو جو معلوم تھی دے بیماری پرانی ہے اچھا مکہ دے مشرک نے پوچھا بنیا وے نام مرادو خدا کو خالق کی منے دیو مالک کی منے دیو رازق کی منے دیو بس ایڈے اڈے جھاک کیوں منے دیو کیملے اون بدھ دے سامنے سار چھکائے بے کیملے لات دے سامنے کیملے منات دے سامنے کیملے عزا دے سامنے کیملے حبل دے سامنے اے چھوٹے چھوٹے وڈے وڈے بت بنائی بدیان ایڈے اڈے سجدے کرینیان ان دے سامنے ہاتھ جھکایا ان دے سامنے بچڑے منگے اتو بیماری تو دعا منگی اتا فلاش ہے اتا فلاش ہے مشرکو جب رب کو خالق مالک منے دیو ایڈے اڈے سجدے کیوں ونج کریں دیو ایڈے اڈے ونج کے دعائیں کیوں ونج منگ دیو اتا ونج کے مٹھے مان کیوں وڑیں دیو سجاگ تھی دے پہ بولو تو صحیح ایڈے اڈے ونج کے مٹھے مان ونج بنے دیو لڈو شریف ونج بنے دیو لاچی دانے دا بورا ونج بنے دیو تھاکو کی بیماری ہے خدا کو خالق منن دے باوجود مالک منن دے باوجود ایڈے اڈے کیوں سجدے کرے دیو مشرک نے جڑا جواب دیتے وہ بھی قرآن جو محفوظ ہے سناما چاہ بولو تو صحیح آج وزرہ آواز قرآنہ تھی گئے شاہ صاحب کوئی حلوہ کھوابیا تو میں کولا کولا آواز کر رہا ہون تو مرگیاں ایجو جہاں لوگ کھویندن میں کو آج نہیں پتہ نہیں کیا پکائی پائیں ایجو جہاں لوگ کھویندن مرگیاں جڑے اپنے جنگھانی جھلینے ہیں ساکھ مٹی فیدہ رہے بولو تو صحیح توجہ ہے مار کا اللہ اکبر اللہ اکبر مشرکوں نے پوچھا گئے ظالموں اللہ کو منے دیو وقت ایڈے اڈے سار چھکیں دیو کیوں مشرک نے جڑا جواب دیتے اللہ دے قرآن نے اپنے ورکچ محفوظ کر دیتے مکہ دا مشرکہ دے ما نعبدہم یہ میں تبلیغی جماعت اللہ سبق بیٹھا پکوے نا جڑا تبلیغی جماعت دا انداز اپنا ہے سارا انداز جماعت والے آدھے نا دوستو بزرگو اللہ سے سب کچھ ہونے کا بولو تو صحیح اللہ سے سب کچھ ہونے کا یقین اور غیر اللہ سے کچھ نہ ہونے کا یقین قاری عبدو سبحان ای دے رسمیر خان اللہ اللہ غریق رحمت کرے وہ آدائی غیر اللہ سے کخ نہ ہونے کا یقین
غیر اللہ کاکھ ہی نہیں کر سکتا. آکھو بے شک. بولو تو صحیح. غیر اللہ اگر کچھ کر سکے ہا قید جمعیت دا کچھ بگاڑ نہ چھوڑے ہم نے. بولو تو صحیح. جوان ناتھ چ ناتھ پاتی کھڑے, آنکھ چ آنکھ پاتی کھڑے, بولیں دے نہیں میں پے. بولو تو صحیح. توجہ ہے مار کا. اللہ اکبر, اللہ اکبر. مکہ دا مشرکہ دے ما نعبدہم ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. ترجمہ کرا مانا دسائیں دا. مکہ دا مشرکہ دے میں اللہ کو منینا, اللہ دی ذات اور صفات کو بھی بنینا, لیکن ایڈے اڈے ون کے سجدہ تہوں کرے نا جو میں تا گناہگاراں, میں براہ راست اللہ نال گال بات کی میں کراں, میری انہ دی اگو انہ دی خدا دے اگو میری سندا نہیں, انہ دی مڑیندا نہیں. یہ آج بھی جہل آدھا ودے یہ لفظ تو سا سنے نہیں سنیا, میں سنی بتا. ایو عقیدہ مشرک دا ہے میرے دوستوں. جیڑا دے میرے خدا سندا نہیں, انہ دی مڑیندا نہیں, میری انہ دی اگو تے انہ دی خدا دی اگو. اے مشرک دا عقیدہ ہے. میں نہیں بیٹھا دا اللہ دا قرآن پیا دے. جے چھیڑا لاونی تا قرآن نہ اللہ, میں تا غریب آدمی ہاں. اساری تا مجبوری ہے, اساں دین بنامن والے نہیں دین پہنچامن والے ہیں. بولو تو صحیح. دین کا انسان نہیں بنایا, دین میرے اللہ نے بنایا. اے قرآن اللہ دی کلام ہے. دین عرش تو آیا, آسمانہ تو آیا, اللہ نے بھیجا. آمنہ دے لال بھی خود دین نہیں بنایا, بلکہ آمنہ دے لال بھی این قرآن دے مبلغ بن کے آئے. توجہ ہے مارکا, توجہ ہے. مکہ دا مشرکہ دے جو میری خدا سندا نہیں, انہ دی مڑیندا نہیں, میری انہ دی اگو تے انہ دی خدا دے اگو. یہ تو مشرک دا عقیدہ ہا. آمنہ دے لال دا کیا عقیدہ ہا اوہی سنا مچا. نعرہ تکبیر, شان محمد مصطفیٰ, شان صحابہ. رب العالمین نے فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم, یہ جڑا دیہاتی آیا بیٹھے تھوڑے کولو تے پوچھدا بیٹھے میں اللہ کو گلیندہ ودا کیڑی جاتے ملسی, میں اللہ کو گلیندہ ودا میرا اللہ کیڑی جاتے ملسی. اے مشرک بھی تا اللہ کو گلیندہ ودے نا, جو کہیں والے ای جھاتے, کہیں والے ای جھاتے, کہیں والے جنڈی دے گے, کہیں والے کنڈی دے گے, کہیں والے کہیں جھا دوتے. یہ اللہ کو ودا گلیندے. اللہ نے فرمایا میرے محبوب جیڑا دیہاتی تھوڑے کلو آیا بیٹھے تے آکے پوچھدا بیٹھے میں اللہ کو گلیندہ ودا کیڑی جاتے ملسی, میں کو اللہ دا پتہ دسو. قرآن پاک نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعِ اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. رب العالمین نے فرمایا میرے محبوب یہ جڑا بندہ پوچھتا بیٹھے میں اللہ کو ملنا چاہنا کیڑی جاتے ملسی, فرمایا میرے محبوب انہیں کو لمبے چوڑے سفر نہ رسائے, فَإِنِّي قریب میں تھوڑے نیڑے ہاں. آگو نا میں تھوڑے. یہ اون مشرک دا جواب آگئے جیڑے آدھے میں خدا کو کی میں گولا, میرا خدا انہ دے بغیر نہیں ملدا, انہ دے بغیر نہیں ملدا. اللہ نے فرمایا وَإِذَا سَأَلَكَ جیڑا بندہ جیڑی جاتوں جہرے وہلے. توجہ ہے. کوئی تھا مولوی دی قید نہیں, کوئی پیر صاحب دی قید نہیں, کوئی امیر صاحب دی قید نہیں. وَإِذَا سَأَلَكَ جیڑا بندہ جیڑے ویلے جیڑی جا تو منگے جو منگے. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي او میرے محبوب انہاں کو رسو
جڑا پوچھدا بیٹھے میں اللہ دا پتہ دسو انہیں کو دسو میرے محبوب میں انہاں دے قریب ہاں فإنی قریب میں تھوڑے نیڑے ہاں میں تھوڑے قریب ہاں اللہ سیاں تو کتنا قریب ہے وڈے لوگاں دا ہستیاں انہاں دا وستیاں دور ہونن وڈے لوگاں دے دیرے دور ہونن بولو تا وڈے لوگاں دے دیرے دور ہونن اللہ تو تا وڈے تو وڈا ہے اللہ اکبر یہ کیا معنی ہے اللہ سب تو وڈا اللہ سب تو وڈا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللہ تو تا ساری کائنات دا مالک ہے جے کو چاہویں بارے سے تخت و تاج بناویں جے کو چاہویں عزت دے میں جے کو چاہویں ذلت دے میں جے کو چاہویں در در دا گداگر بناویں اللہ تو تا سارے تو وڈا ہے تیری کوٹھی کیڑی جاتے ہو سی تے کو گولوں تا کیڑی جاتے گولوں اللہ فرمائے میرا قرآن تا پڑھ میرا تعارف میرا قرآن ہے میری پہچان میرا قرآن ہے نحنو اقرب الیہ من حبل الورید اللہ فرمائے دے میں شہرک تو بھی نیڑے ہاں رگ حیات تو بھی نیڑے ہاں تیرے پیو دی محبت کنو بھی زیادہ نیڑے ہاں تیرے اماں دے پیار کنو بھی زیادہ نیڑے ہاں تیرے دوستان دی دوستی کنو بھی زیادہ نیڑے ہاں دل میں ہے تصویر یار جب ذرا گردن جھکائی دیکھ لی اللہ فرمائے دے جے میں کو گورنا چاہنے سر جھکا میں مل پوساں کچا سبحان اللہ جے میں کو گورنا چاہنے سر جھکا میں مل پوساں ایک حدیث پاک جو میں پڑھے حدیث قدسی دی اندر ہے حدیث قدسی دا معنی ہے الفاظ نبی سیندے کلام اللہ دی اللہ فرمائے دے میرے محبوب میرا تعارف کروا دو انہا لوگاں کو میرا دسا دو جو میں کونا لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم و راتبکم و یابسکم قاموا فی ساعت واحدہ فیسأل کل سائل مسئلتا سبحان اللہ اللہ فرمائے دے میرے محبوب میری پہچان کرواؤ میرا تعارف کرواؤ جو میں کونا اللہ نے فرمایا ایک میدان ہوئے او میدان دے اندر از آدم تا قیامت از آدم تا قیامت آدم علیہ السلام کو اللہ کے قیامت تک سارے لوگ ہک کے میدان اکٹھے تھی ونجن جن دی جو مرضی آوے منگے بولو تو صحیح از آدم تا قیامت ہکے میدان اکٹھے تھی ونجن بیاک وقت بیاک زبان کٹھے دعا منگن اے نہیں جو کوئی پیشی کو دعا منگے کوئی دیگر کو منگے نا ہکے وقت دے اندر ہکے میدان دے اندر پر بولیاں بھی الگ کوئی عربی چ میں کو سدے کوئی انگلیشی چ سدے کوئی بلوچی چ سدے کوئی سریکی چ سدے کوئی فارسی چ سدے کوئی چائنا زبان دے اندر سدے کوئی فرمایا کوئی پشتو زبان دے اندر سدے ہر بولی اپنی اپنی سدے تے جو مرضی آوے منگے جو منگ دا ویسی میں سارے دا جھولیاں بھر دے ماں میرے خزانے دے اندر اتنی بھی کمی واقع نہیں تھی دی جی میں کوئی سمندر دے اندر سوئی کو ڈبوے سوئی کو بہر چا کٹے سوئی دے سر تے پانی نظر آ سکدے میں سارے خزانے سارے لوگاں دا مرادہ پورا کر دے ماں میرے خزانے دے اندر اتنی بھی کمی واقع نہیں ہون دی دوستو توحید انصاف ہے شرک ظلم ہے تھکے دن میں بیٹھے بولو تو صحیح تو صحیح میں نہ کرے ایک مولی صاحبہ بے سرہ بے گرہ تو ان دی عادت ہے تقریر جو شروع کرے ہاں اکھیں نٹیں دا حاجات
عوام کو پتہ چل گئے جو حضرت صاحب آرام فرما ہیں ہن نکلو مطلب یہ مولوی صاحب تو نیندرے اکھی جو نوٹی بیٹھے پیچھے ایک بندہ نکلدا بیا نکلدا گھنٹے دے بعد مولوی صاحب جو آنکھ کھولیے بندہ ہی کو بچہ بیٹھا ہے مولوی صاحب کہ یار تے کو بڑا دین دا درد ہے جو سارے لوگ لگے گئے تو بیٹھے آج سارا واز میں کل ہیں تے کو سناونے تو بڑا دیندار ہے وہاں کہ مولوی صاحب ناراض نہ تھی یہ جڑے کرسی تے بیٹھے ہیں کرسی میری ہے اور تو ساں کرسی والے تے نہیں وے بولو تو صحیح تو پتہ ہے آج دے دور جو کرسی مل وجہ کوئی سو کی چھڑے دے جب تک سر چ نہ لگے چوکھے عزت نہ لتھن بولو تو صحیح توجہ ہے مارکا توجہ ہے توحید انصاف ہے آخری گلاں کر کے میں اپنی گال مکاونا چاہنا تو سائیں تھکے ہوئے ہو تے میرے بھی روزانہ دے ڈیہ رات دے جلسے ہیں انسانی گلہ تھکاوٹ ہوں دیئے بس میں ایک مسئلہ سمجھاونا چاہنا ہم اور دوستا توحید انصاف ہے شرک ظلم ہے اور اس ظلم دے متعلق اللہ سے فرمائے ان الشرک لظلم عظیم اللہ فرمائے شرک بہت بڑا ظلم ہے اور اندہ ارتکاب کرنے والا بہت بڑا ظالم ہے مشرک ظالم ہے بولو تا مشرک بولو مشرک جلا اللہ دی ذات اور صفات نال شریک کی تھی کھڑے اے میاں جلا رب نال وفا نہیں کر سکیا بندے نال وفا کیا کرے سی بولو تو صحیح جلا رب دا وفادار کہنی چاہے سب کچھ دیتے جائے سب کچھ دیتے انہوں نال وفا نیس کی تھی وہ بندے نال وفا کیا کرے سی توحید انصاف ہے شرک ظلم ہے اور اس ظالم دے متعلق اللہ فرمائے جو میں سب کہیں کو معاف کرے سا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء اللہ فرمائے مشرک دے علاوہ وڈے تو ولا مجرم وڈا تو ولا گنہگار میں چاہ سا تا معاف کر دے سا لیکن مشرک کو میں کدے ہی معاف بولو سوال پیدا ہو سکتے توجہ ہے سوال پیدا ہو سکتے ہیں میرا اللہ مشرک تے ایڈی کابڑ کیوں باقی بھی تو ظالم جابر گنہگار بہویں انہاں دے متعلق گنجائش رکھی ہوئے جو میں چاہ سا معاف کر دے سا لیکن مشرک واسطے گنجائش کیوں نہیں میرے استاد مکرم بانی تنظیم آل سنت حضرت علامہ سید نور الحسن شاہ سے بخاری رحمت اللہ علیہ انہوں نے کتاب لکھی توحید اور شرک کی حقیقت پڑھن دے قابل ہے وہ فرمینیاں تقریر جو کرے نا سارے طالب علم میرے استاد بھی ہن ماشاءاللہ فرمینیاں اللہ پاک نے جڑا اے فرمائے نا جو میں مشرک کو کرے ہی معاف نہ کرے سا باقیوں کو میں چاہ سا تا معاف کر دے سا این واسطے جو باقی گناہ صرف گناہ ہیں شرک جڑا ہے نا اے غداری ہے بولو تو صحیح غلطیاں معاف تھی سکتے ہیں لیکن غداریاں معاف بولیں دے نہیں ہوئے پہ اور یہ گال حضرت علامہ ندیم شاہ سے رحمت اللہ علیہ سن میں نہیں آن توجہ مارکا غداریاں معاف تھی غلطیاں معاف تھی سکتے ہیں لیکن غداریاں معاف یہ کو سمجھا چھوڑا میرا خیال ہے بیوی چاہتی آندھی ہے تھوڑا ایس برتانی بھرنے گئے چاہے ویٹی گئے گھر والے کو کاوڑ تلک سی جو مہنگائی دا دور ہے پیالے کو سوکے لفظ یار بولو تو صحیح غلطی ہے کہ کہنا معاف تھی سکتے غلطی تو ہے لیکن معاف اے روزانہ گھران دے اندر کمیں پیشاں ہونے رہنے تے معافیں بھی روزانہ ملتا رہنے آخر بالاں دی ماں جو تھئی گزارا جو کرنا تھیا ہولے جواب دیں بڑھ ڈرے بیٹھے میرے خلے اللہ کرے خیر نہ گھر وال بنو توجہ مارکا بالاں دی ماں جو تھئی گزارا کرنے کے نہیں کرنا ایک گھران دی اندر کمیں پیشاں ہونے کے نہیں ہونا اچھا روٹی ایچی پکائیس بھاجی اتنا مرچاں تیز سٹن ایسا ہکو گھراں پاتے سے تالوں کو بھا لگ گئی ہے غصہ تلک سی خامد کو بھی اتنا تیز مرچاں سٹینین تھوڑے چاہ سٹیا ضرورت ہوئے تو بعد ہی چاہ گھتوں ہاں غلطی تو ہے لیکن معاف تھی سکتے بولو معاف تھی سکتے غلطی تو ہے ہوندی خیال کریا کپڑے استری کرنے والے کپڑے ساڑ بیٹھیے غلطی تے ہیں ہوندی مہنگائی دا دور ہے کپڑے کوئی سوکھے لب دن لیکن معاف تھی سکتے بولو جلو والی دے سچے اور کھرے مسلمانوں اس ساریاں گالی اپنی جادو تے اوہ بیوی چاہ چنگی پکاوے تو پیویں تو خوش تھی بنے
उहा बीवी तेरे वास्ते खाना भी चंगा पकावे तू खावे ते खुश थी वञे, उहा बीवी तेरे वास्ते कपड़े भी इस्त्री सही करे तू पावे ते खुश थी वञे, लेकिन अगर तेरे हक दे अंदर कहें कोई शरीक चा करे, कोई बर्दाश्त करे सी? बुलेंदे नहीं वे पे हजरत तौसीफ साहब फरमाने कोई घीऊ दा घड़ा होवे तो बर्दाश्त करवे सी। बोलो तो दूजे लफ्ज़ नाल कोई बेगैरत खामिंद होवे तो बर्दाश्त करे सी, गैरतमंद खामिंद बर्दाश्त न करे सी। बोलो तो पता है बीवी को क्या आखसी तैं चाह चंगी नहीं पकाई, तेरी गलती है मैं माफ कर गया, तै रोटी चंगी नहीं पकाई, तेरी गलती है मैं माफ कर गया, तै कपड़े साड़ छोड़न, तेरी गलती है मैं माफ कर गया, लेकिन मेरे हक दे अंदर जरा तै कहीं कोई शरीक कीते ये तेरी गलती नहीं, ये मेरे हक दी गद्दारी है, गद्दारी है, गलतियां माफ कर सकदा, गद्दारी माफ नहीं। बोलो तो सही। यह गाल मेरा अल्लाह भी याद है। अल्लाह फरमे दे मेरा बंदा अगर नमाज दी अदायगी च कमी पेशी हो गई मैं चासा माफ कर दे सा, रोजे रखन दे अंदर कमी पेशी हो गई मैं चासा तो माफ कर दे सा, तबलीगी मैदान दे अंदर कमी पेशी हो गई मैं चासा माफ कर दे सा, ज़कात अदा करन दे अंदर कोई कमी पेशी हो गई मैं चासा तो माफ कर दे सा, रोजे रखन दे अंदर कोई कमी पेशी हो गई मैं चासा माफ कर दे सा, लेकिन अगर मेरे हक दे अंदर तैं कहें कोई शरीक चा कीता मैं बर्दाश्त न करे सा। क्यों? ओ गलतियां हन, ए मेरे हक दी गद्दारी है, गलतियां माफ थी सकदे लेकिन गद्दारियां माफ नहीं थी सकदा। समझ आ रही है? अल्लाह फरमाए दे जिवें तू अपना गैर बर्दाश्त नहीं कर सकदा मैं खुदा भी अपना गैर। बोलो तो सही। इज्जत दे मसले दे अंदर तेरा प्यू भी तेरा गैर है। बोलो इज्जत दे मसले दे अंदर तेरा भिरा भी तेरा गैर है, तेरा रिश्तेदार भी तेरा गैर है। फरमाया इवें इबादत दे मसले दे अंदर भी जिवें तू एला हसास है, गैरत दे मसले दे अंदर अपने सिवा कहीं को बर्दाश्त नहीं करेंदा, इबादत दे मसले दे अंदर भी मैं अल्लाह भी अपने सिवा कहीं को बर्दाश्त ना करेंदा। समझ आइए? अब तो टुरा अजाजाल आखे चा चव्या लव्या जो आने तो कवड़ी ना आने, जे को मैं तेरे हक दे अंदर शरीक कीते ओ की गैर ता ना हा ओ तेरा अपना हा। बात बर्दाश्त करे सी खामिद अक्सी गल सुन, मेरा अपना मेरे दर ते आव्या को चाह चा पिला में हा, मेरा मेरे दर ते आव्या को रोटी चा खवा में हा, मेरा मेरे दर ते आव्या हा को बोतल चा पिला में हा। अपने दा मतलब ये तो नहीं जो मेरे हक दे अंदर शरीक करें, मैं हक के गैरत इज्जत दे अंदर, हक के ज़ौजियत दे अंदर, हक के इज़्दवाजियत दे अंदर भावें कोई गैर हो सी ताई बर्दाश्त न करे सा, भावें कोई बेगाना हो सी, भावें कोई अपना हो सी तावी बर्दाश्त न करे सा। यह गाल मेरे अल्लाह भी याद है। ए नबी मेरे अपने हैं, सहाबा मेरे अपने हैं, अहले बैत मेरे अपने हैं, अली वली मेरे अपने हैं, सिद्दीक और शुहदा मेरे अपने हैं, औलिया मेरे अपने हैं। फरमाया इन्हां दी गुलामी जरूर करें, मेरे नबियां दे नाल मुहब्बत रखें, मेरे नबियां दी गुलामी इताअत करें, मेरे वलियां दी गुलामी करें, उन्हां दी खिदमत करें, लेकिन जिवें तू अपने हक के गैरत दे अंदर ना कह बेगाने को बर्दाश्त करें ने, ना कह गैर को बर्दाश्त करें ने, इबादत दे मसले दे अंदर भी